الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا سبحان الصلاة والسلام عليك يا جند الحسن والحسين سبحان الصلاة والسلام عليك يا أنصر غريبين سبحان الصلاة والسلام عليك يا نور من نور الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا سيدي يا محمد بندہ پروردگار امت احمد نبی سبحان دوست دار جملہ یار تابع اولاد نبی سبحان یادار ملت حضرت خلیل سبحان خاک پائے غوث اعظم زیر سایہ ہر نبی سبحان بعد از کلام سامع کرام اللہ رب العزت جلا والا دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید کو ایک مقام دو آیا مبارکہ تلاوت کرنے کا شرف حاصل کی تھا دعا اللہ کے عظیم آیات بینات کا صحیح مفہوم پانی مطالب پر جمع تفسیر تشریف محمد اللہ توفیق بخش آمین اللہ رب العزت آئی دی یہ مقدس میں پھر مدرسہ کریمیہ فیض العلوم سبحان تے جلسہ دے موقع دے تے عظیم محفل دا کے امام کیتا گیا رب تعالیٰ دی ذات پاک منتظمین حضرات دے تے امام و انتظام کو اپنی بلند پاک بارگاہ وچ قبول فرما آمین اللہ رب العزت دی ذات پاک جی قدر مقتدر علماء کرام اساتذہ نظام حفاظ کرام قرا حضرات ثنا خان حضرات ائمہ مساجد معلمین متعلمین اور اپنی دل کی ساری تھکاوٹ کو چھوڑ کے سائیں کے ذکر واسطے لنگ کے آمن والے سنگ تمام سونے غلام اپنی اپنی نشستوں پہ موجود ہی ہے حاضر ہی رہے شاید کوئی انسان تصور کرے کہ جتنا وقت نماز عصر نماز مغرب نماز عشاء کے بعد ترے نمازاں متصل ادا کر دی تو سے مگر انہاں نمازاں کے بعد اساں اللہ کے محبوب کے ذکر وچ موجود ہیں کیا پتہ ہے سادہ ایک وقت ضائع ہی ہے کیا پتہ ہے سادہ ایک وقت رائے گا ہے انسان کا بڑا قیمتی ٹائم ہو گیا قیمتی وقت ہو گیا سادہ ایک وقت کنجا دے بیکار کا نہ ہوگا مگر اللہ کریم کے پاک محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی ذات پاک نے فرمایا جڑے عمل دے اندر تسیں ہی وقت منہمک کیے موجود ہی گئے حاضر ہی گئے یہ تھوڑا وقت ذہنی پہ اپنی دار بلکہ تسیں اپنی زبان دے نال حضرات انبیاء کرام کا ذکر بھی کہہ رہے ہیں پر جڑا شخص اپنی زبان دے نال انبیاء کا ذکر کرے فنا دے محامد اور محاسد کو اپنی زبان دے نال ادا کرے تو خود سرکار کی ذات پاک نے ارشاد فرمایا ذکر الانبیاء من العبادات انہیں سمجھائے ان کا وقت عبادت شمار کی سبحان اللہ مگر کیونکہ خالق کی ذات پاک نے اپنے مقدس کلام قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا کہ جس وقت تسا عبادت کرنی ہوئے میری پاک بارگاہ اپنی جبین جھکانی ہوئے اور میری پاک بارگاہ وچ جس وقت تسا اپنے نک کو خاک آلود کرنا ہوئے اور اپنی بندگی کا حق ادا کرنا ہوئے اور میں معبود دے اگو اپنی جبین کو جھکا کے سجدہ کر کے تسا سر خروت ہونا چاہتے ہوئے تول میری پاک بارگاہ وچ آنے سب تو پہلے ایک وقت دکھائے اگر وقت عبادت نہ ہو سی
عبادت کرے سو میں خدا تری عبادت قبول کرے سا سبحان مگر خالق کی ذات پاک نے ارشاد فرمایا محبوب جتنی میری عبادات ہو سی نا میں خدا ایک وقت دے سا پر محبوب تو سمجھ اج اپنی زبان تو الاؤ چا اور اپنی زبان تو حرکت لے او چا جڑا شخص انبیاء دا ذکر چا کرے سی اوندا ہی وقت ضائع نہ تھی سی جویں سجدہ کرے سی اوندا وقت عبادت وچ لکھے سا جڑا شخص اپنی زبان تو نبی دا ذکر کرے سی اوندا وقت عبادت وچ شمار سبحان اللہ کیونکہ خود نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم کی ذات پاک نے ارشاد فرمایا ذکر الانبیاء من العبادہ جڑا شخص انبیاء دا ذکر بیٹھا کرے دا ہوندا ہے ایدا وقت عبادت وچ شمار کیدا تے کیا صرف سیدنا حضرت محمد مصطفیٰ سے ذکر کروں کیونکہ ایسا اپنے باپ نبی کا کلمہ پڑھتے ہیں اور ہر مرید کو اپنا پیر پیارا ہوں گے اور ہر شاگرد کو اپنا استاد پیارا ہوں گے ایسا نبی کا کلمہ پڑھے سے کیا صرف نبی کا ذکر کرن دا اللہ کی ذات پاک سا کو عبادت کا فائدہ دے سی اور سا وقت عبادت شمار کرے سی نہیں آقا دی ذات پاک فرمایا ذکر الانبیاء من العبادہ حضرت آدم دی زوات مقدسہ تو گھنتے آقا کریم دی ذات پاک تک جتنے انبیاء کرام ہیں سب دا ذکر تو اپنی زبان نال ادا کرا ہے چاہ کائنات جو زبان دے اتے ذکر کرنا تواڈا کم ہو سی تواڈے ای وقت کو عبادت شمار کرنا رب ذوال جلال سبحان اللہ دور رکھ سا مگر کہ خود آواز کو قبول کرے تھوڑی دیر آواز کو قبول کرے آواز تنگ تو نہیں کرے ماشاء اللہ میں مزید پاور کھولو پاور کھولو کوشش کرے سو انہ دا وقت ہونی اتنا قیمتی نہیں جتنا قرآن قیمتی ہر میرے مصطفیٰ کریم دا فرمان قیمتی آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دا قلب مبارک دیتے نازل تیمن اللہ قرآن واضح طور پر اعلان کریں گے کہ جس وقت توڑے سامنے قرآن مجید پڑھا بنے اور قرآن مجید تلاوت کی تھی بنے تبل کیڑے انداز ہے تسا قرآن کو سننے اپنے کم مچ منہمک نہیں رہا ہونا تسا گفتگو نہیں کرنے تسا حافظ اجبہت گال ہی نہیں کرنے حضور ایسا قرآن مجید کو اگر ادب نال سن گنو ڈھنگ نال سکھ گنو تول اللہ تواڈی پاک بارگاہ وچ سب مجدا کیا مل سی خالق دی ذات پاک نے ارشاد فرمایا لعلکم ترحمون قران مجید کو ادب نال تساں سنو رحم میں خدا چا کرے سبحان اللہ اور دنیا دے اندر واحد کتاب قران ہی ہے جے کو اج تک کوئی پڑھتے ہویا انسان دا دل تنگ کہیں نہیں تھیا اور کہیں دے دل دے اندر نفرت کہیں نہیں آئی اج بھی انسان بے شمار کتاباں دا مطالعہ کر گندے جلے ایک کتاب پڑھ دے بلکہ کتاب کو پڑھن کی ضرورت کہیں گی تھی آج دی اخبار پڑھے کل علی اخبار کہنا پڑ سی آج دی اخبار پڑھے تے کل ای اخبار پڑھن دا روح کہنا کرے سی آج دا رسالہ پڑھے کل پڑھن دا روح کہنا کرے سی آج دا میکسین پڑھے کل ہی پڑھن دا روح کہنا کرے سی اندے کول پوچھو 1450 سال تھی گئے ایک کو قرآن مجید تری پاریا والا آقا کریم دے قلب اتھر دے تے نازل تھی ہر وقت پڑھی دا پے سو تو صحیح کہ نہیں تو دل نہیں اکتا میرے خیال دے انسان اکھی پھاڑ کے ہاتھ نہیں دے تے کوئی حیات شرم نہیں آئی کہ تے میرے قرآن دے بارے ہی میں آکھے اگر نفرت کرے سی تو یہودی کرے سی عیسائی کرے سی مسلمان واحد میرے محمد دا غلام ہے جتنا زیادہ قرآن پڑھدا سی اللہ ان دے دل کو بھی بدھیندا سی خدا ان دے ایمان وچ اضافہ کرے گا سبحان اللہ اور ایک قرآن دا اعجاز ہے اور ایک قرآن دا حسن اور قرآن اتنی پیاری کتاب کیوں ہے اللہ کریم کی ذات پاک نے ارشاد فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا ایک قرآن مجید آج بھی لذت علی کتاب ہے آج بھی چاشنی علی کتاب ہے آج بھی بہترین کتاب ہے حضور بہترین کتاب کیوں ہے
اللہ کریم دی ذات پاک نے فرمائی کتاب کو نازل تے میں خدا کیتے پر تو کو پتہ ہے میں کیندے قلب تے کیتے پتہ ہے کیندے دل تے کیتے پتہ ہے کیندے قلب اطہر تے سینہ دے اوتے بارد کیتے اللہ کیندے تے فرمایا الا قلب میں ایک کتاب کو نازل کیتے تا محمد عربی دے دل تے مصطفی کریم دے قلب اطہر تے کیتے اللہ اکبر کیڑی زبان وچ کیتے تا خدا دی ذات پاک نے اپنے مقدس کلام دے اندر ارشاد فرمایا عربی کیا میں رب تعالیٰ دی ذات پاک نے قرآن کو عربی بولی اچ نازل کی اور آج بھی انسان تھوڑا مشاہدہ کرے چا تا میرے خیال دے جڑی اے عربی بولی ہوندی ہے نا اے کائنات دے اندر اون زبان نال متصل ہے جڑی زبان کو خدا کیتا ہی پسند ہے اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا کہ عربی بولی میرے محمد دی بولی ہے اور قرآن کلام اللہ دے پر بولی محمد سارے علماء موجود ہیں متعلم موجود ہیں اور استاداں دی خدمت وچ علماء دے قدماں وچ کھڑتے چند دے لب کو شہیدہ جڑا موقع نصیب تھے ان دی طرف میں عوام الناس دے سامنے ایک گال عرض کرنا چاہنا جنن کوئی بندہ بولیندا پیا ہوندے تا او اپنی بولی تو پہچانا ہوندے سبحان اللہ جنن کوئی بندہ بولیندے او اپنی زبان تو پہچانا ہوندے اج بھی اگر کوئی بلوچی بولیندا بیٹھا ہوسی تا سب کو پتہ لگ ویسی ایندا تعلق صوبہ بلوچستان نال ہے اج بھی اگر کوئی کاکا فارسی بیٹا بولیندا ہوسی تا سب کو پتہ لگ ویسی ایندا تعلق ایران نال ہے اج بھی اگر کوئی کاکا سندھی بیٹا بولیندا ہوسی تا سب کو پتہ لگ ویسی ایندا تعلق صوبہ سندھ نال ہے اج بھی اگر کوئی کاکا پختون بیٹھا بولیندا ہوسی تا پتہ لگ ویسی ایندا تعلق خیبر پختونخوا نال ہے اج بھی اگر کوئی کاکا اردو بیٹھا بولیندا ہوسی تا پتہ لگ ویسی ایندا تعلق پنجاب نال ہے اج بھی اگر کوئی کاکا سرائیکی بیٹھا بولیندا ہوسی تا پتہ لگ ویسی ایندا تعلق سرائیکستان نال ہی ہے پتہ چل گیا انسان دا قد تا برابر ہے انسان دی شکل تا برابر ہے مگر تو کو کیویں پتہ چلے فرق واضح کیویں کیتے ہوئے کہ یہ شخص دا تعلق صوبہ بلوچستان نال ہے ہندا تعلق صوبہ سندھ نال ہے ہندا تعلق خیبر پختونخوا نال ہے ہر کوئی آکھ دے سی کاکا اے بولی اڑا ہوندی ہے اے زبان اڑا ہوندی ہے پتہ چل گیا جندی پہچان کرنی ہوئے بولی تو پتہ چل دے زبان تو پتہ چل دے لسان تو پتہ چلے لینگویج تو پتہ چل دے اللہ کریم دی ذات پاک فرمائے لوگو ذرا سمجھو تا صحیح کلام میڈا آئی سبحان اللہ سبحان اللہ کلام میڈا آئی خدا جلے کلام تو آنا آئی تبل کلام دے اندر جرا نازل تھی میں ہاں بل بولی بھی تا تو آنی ہوئے اللہ دی ذات پاک فرمائی یہ کو جو خدا دسنا چاہنا متکلم اپنے کلام تو سنجانا میں دے بولی بولن والا اپنی بولی تو پہچانا میں دے میں خدا چاہنا کلام میدا ہوئے پر بولی محمد مصطفیٰ سبحان اللہ تکبیر رسالہ رسول اللہ خلافت حاضری ختم نبوت ماشاءاللہ ماشاءاللہ تو بولی بولن والا اپنی بولی تو پہچانا میں دے اور بولی تو پتا چل میں دے کہ ایک شخص دی فلاں بولی جو ہے آج بھی میرے خیال دے اساں جڑی بولی نال پیار کرنے او کثرت نال عربی بولی ہے ویسی جڑی ساری پاکستان دی قومی زبان بولی ہے تو او اردو ہے شومی قسمت اساں انگریزی دے پیچھے بھاج پے ہیں اساں اے آپ بھی تا کہ ایک انگریزی پڑھن نال شاید اساں ترقی یافتہ تھی ویسو مگر اے پتا کہنی اے بولی الٹی ہے حالانکہ الف بے اے الف لکھی ویسی تا این ہاتھ نال بے لکھی ویسی تا اے تے لکھی ویسی تا گا میرے خیال دے جے اے لکھا ویسی تا اے لکھا ویسی ول بے لکھا ویسی سدھی ہمیشہ زبان ایڈو ایڈے لکھی ویسی الٹی زبان ہمیشہ ایڈو ایڈے لکھی ویسی جیڑی زبان ہی الٹی ہے میں توڑے کو پوچھتا ہوں رستہ سدھو کی دور چاہ سکتی او بندے کو سیدھا کیوں کر سکتی ہے او بندے کو سیدھے رستے ہوتے کی میں چلا سکتی ہے اگر کائنات کوئی آنکھ رہے میں سیدھا چلنا چاہنا ہوں وہ شخص کو چاہیدہ ہے بل دنیا دی کوئی تعلیم تے کو سیدھا نہیں کر سکتی نہ صراط مستقیم تے چلا سکتی ہے اگر کوئی تعلیم تے کو صراط مستقیم تے چلا سی تا تعلیم محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت میرے خیال دے اسا روز مرہ دے معمول دے مطابق روزانہ دے گنے جلے سارے بچے سکولہ وچ ویندے پے ہوندے یا سارا بچہ مدرسے وچ ویندا پیا ہوے سکول والے بچے اوتے فرق تساں کرنے اور مدرسے والے بچے اوتے فرق تساں کرنے انہاں دے جلے پک اینڈ ڈراپ گاڑیاں چاہی ویندیاں ہوندیاں
ਵੈਨਾ ਚਾਈ ਵੈਂਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਰਕਸ਼ੇ ਚਾਈ ਵੈਂਦੇ ਹੁੰਦੇ ਤਾਂ ਬੱਚਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਗੌਰ ਕਰੇ ਚੱਲ ਇਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਬਕਸੇ ਹੁੰਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਬਾਕਸ ਹੁੰਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਬੈਗ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਡਰਾਈਵਰ ਖੁਦ ਅੱਗੋਂ ਲੱਡੀ ਵਧਾ ਹੁੰਦੇ ਮੇਰੇ ਖਿਆਲ ਤੇ ਖੁਦ ਚਾਈ ਵਧਾ ਹੁੰਦੇ ਤੇ ਅਗਰ ਬੱਚਾ ਗਾਡੀ ਤੋਂ ਲੈ ਕੇ ਅਗਰ ਕਲਾਸ ਰੂਮ ਤੱਕ ਹੀ ਵੰਜੇ ਤਾਂ ਅੱਜ ਬੈਗ ਹੀ ਹੋ ਜੇ ਆ ਗਏ ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਵੀਲ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ ਫੀਤੇ ਲੱਗੇ ਹੋਏ ਕਿਤਾਬਾਂ ਦਾ ਵਜ਼ਨ ਹੀ ਇਤਨਾ ਹੁੰਦਾ ਸਾਡਾ ਪ੍ਰੈਪ ਬਾਲ ਉਹ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਵਜ਼ਨ ਕੋਈ ਚਾਹ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਜਿਹੜਾ ਇਲਮ ਹੁਣੇ ਖੀਲੀ ਵਧੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਜਿਹੜਾ ਇਲਮ ਹੁਣੇ ਖੀਲੀ ਵਧੇ ਅੱਗਾ ਤਾਂ ਦੱਸੋ ਇਹ ਤੋਂ ਆਪਣਾ ਖੀਲੇ ਸੀ ਸਾਡੇ ਹੁਣ ਸਕੂਲ ਵਾਲੇ ਬੱਚੇ ਤੋਂ ਇਤਨਾ ਦੇਖੋ ਹੁਣ ਤੁਸੀਂ ਉਹ ਬੱਚੇ ਕੋ ਦੇਖੋ ਜਿਹੜਾ ਮਦਰਸੇ ਚ ਵੇਂਦਾ ਪਏ ਸਾਡੇ ਬੱਚਾ ਮਦਰਸੇ ਚ ਵੇਂਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਇਹ ਕਿਤਾਬ ਕੋ ਕੰਢ ਤੇ ਪਿੱਛੂ ਕਹਿਣਾ ਰੱਖਸੀ ਇਹ ਕਿਤਾਬ ਕੋ ਲਟਕਾ ਤੇ ਕਹਿਣਾ ਰੱਖਸੀ ਇਹ ਸਾਡਾ ਬੱਚਾ ਯਸਰ ਵਾਲਾ ਕਹਿਦਾ ਨੂਰਾਨੀ ਕਹਿਦਾ ਰਾਮਾ ਦੀ ਕਹਿਦਾ ਨੂਰਾਨੀ ਕਹਿਦਾ ਇੱਛੇ ਸੀ ਤਾਂ ਆਪਣੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲੈ ਸੀ ਮੈਂ ਤਾਰੇ ਕੋਲ ਪੁੱਛਦਾ ਜਿਹੜੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਹੁਣ ਕੰਢ ਤੇ ਪਿੱਛੂ ਹਨ ਕੰਢ ਪਿੱਛੂ ਹੈ ਇਹ ਦੁਨੀਆ ਦਾ ਇਲਮੀ ਪਿੱਛਾ ਹੈ ਤੇ ਜਿਹੜਾ ਕਿਤਾਬ ਅੱਜ ਸੀਨੇ ਨਾਲ ਹੈ ਮਰਦੇ ਦਮ ਤੱਕ اگر تو کو بلے والے دا خطرہ ہے ہاتھ چھکا رکھا ہے اگر شیر والے دا خطرہ ہے والی ہاتھ چھکا رکھا ہے اگر تو کو گھڑے والے دا خطرہ ہوے والی ہاتھ چھکا رکھا ہے اگر تسا ہاتھ چیندے وے نا بھائی اج بلے والا آیا بیٹھے تے کھلے والا آیا بیٹھے میں ہاتھ چاواں چا سولنگ مل پوسی میں شیر والے دے سامنے ہاتھ چاواں چا میکو گڈر مل پوسی او کو ول گڈر تے سولنگ مبارک اج ہاتھ چاو چا جنت مل سی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ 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 ماشاءاللہ ایک دفعہ بال میں دعوت دیندا پیا تساں تمام چیزاں کو پسے پشت رکھنے اے نہیں دیکھنا کہ میری شخصیت ہے شاید میرے سٹیٹس وچ فرق آ ونجے میری پرسنالٹی خراب تھی ونجے جڑا کاکا دے نا کہ میں نبی دے نام دے ہاتھ چاواں چا میرا سٹیٹس تے میری پرسنالٹی خراب تھی ونجے شالا کرے ذلیل رہوے تے جڑا چاندے نا میں پسماندہ علاقے وچ بیٹھے نا ہی اونچا کرنا چاہنا اپنا ذکر ہی اونچا کرنا چاہنا اے دفعہ لبے اللہ رب العزت ذات پاک نے ارشاد فرمایا کیونکہ کلام میرا ہے توجہ میں صرف ہی ستر دے تے ٹرسا اور کوشش کرے سہی بننے تے ٹرسا ہی رستے تے ٹرسا اور ہی تخیل دی دنیا چ انشاءاللہ مدینے پہنچ وے سبحان اللہ اج جڑا میکو ٹائم انتخاب کرتے دیتے نے اگر میں تو کڈا سا کیتا تا ہن میرے خیال دے تو مایوس تھی ویسو مگر تہاڈی خوشخبری واسطے اتنا کچھ آکھ دیوا انشاءاللہ بہوں جلدی میں آپ کو سرخرو تھی ویسا مگر وقت میں حالی تک تو نہیں دسیندا کیونکہ میں کو نہیں پتہ کہ تساں عصر تو بعد بیٹھے ہوئے یا مغرب تو بعد بیٹھے ہوئے یا تساں عشاء تو بعد بیٹھے رہے اللہ اکبر مگر میں اے کچھ نہیں چاہندا کہ تو کو تنگ کرا بس ایو کچھ چاہنا کہ تساں جتی دیر باہمنے نا تساں سردار بنتے نہیں ماونا محمد دے در دا غلام بنتے باہم اللہ دی ذات پاک نے فرمایا ایک کلام کو نازل کی تم عربی بولی اور یہ عربی بولی کہندی ہے سبحان اللہ سارے بول عربی بولی کہندی ہے سارے نبی سے دی اور کلام کہندا ہے اللہ دا ہن بولی بولن والا اپنی بولی تو پہچانا میں تے بولی بولن والا متکلم اپنے کلام تو سنانا میں دے بولی سرے کیچی میں آدھے بولی بولن والا اپنی بولی تو پہچانا میں دے اللہ فرمائے دے اگر میری پہچان کرنا چاہندے میں میرا محمد ہے نا
मेरी सुनान करना चाहते हुए तो मेरा मोहम्मद मुस्तफा है ना अल्लाह सिया तेरा महबूब तो है तेरे महबूब तो मौजूद है मगर मौला तेरी सुनान रब दी जाते पाक फरमा कायनात इको मैं खुदा तक मियात के कि किताब को सर रद्दो बदल कर छोड़े सो इ किताब को तगयीर और तबदल कर छोड़े सो इ किताब को तहरीफ कर छोड़े सो इ किताब दिया लफ्जों को असम मिटा दे सो मसक कर दे सो खालिक दी जाते पाक फरमा कहीं दी जुर्रत कहीं नहीं इ किताब को कोई मिटावे अल्लाह बचा क्या है खुदा दी जाते पात्र में नाज़िली आप की ते क़यामत तक हिफाज़ती आप सुभान अल्लाह आज भी ढेर सारे घरां दे अंदर कुरान मजीद मौजूद है असा जेले कुरान मजीद घिनन वास्ते वेने हैं मेरे कल दे बुहर गेट दे बारो कुतुब खाने मौजूद है असा जेले किताब कुरान मजीद घिनन वास्ते वेने हैं तो मेरे ख्याल दे उवेले बुहर गेट दे बारो गंदा पानी मौजूद होंदे मगर किताबां उथो मिल वेंदियां कुरान उथो मिल वेंदे अज भी तुसा कैंट चले वंजो जुत्ती घिनन वास्ते मेरे ख्याल दे तो गटर वाला पानी कहीं नहीं खड़ा होंदा और किताब घिनन वंजो तो तकु रोड दे फुटपाथ तू ही मिल रहे सी मगर तुसा जुत्ती घिनन वंजो मेरे ख्याल दे शीशियां दी अलमारी च पई हो सी मैं तारे कोल पूछना चाहना जेड़े बच्चे को किताब मिले रोड दे फुटपाथ तू और जुत्ती मिले शीशी दी अलमारी तू और जुत्तियां दा पूरा हाल है जुत्तियां दी पूरी दुकान है जुत्तियां दी पूरी शू स्टोर है ऊंचा उते एसी फिट है और एसी केंद्र तो लगा खड़े जुत्तियां दे खुदा जब दीन लेता है तो अकल भी छीन लेता है जुत्तियां नहीं चाहते एसी लगे खड़े सारे मरीज तड़पते पिन कॉपेज पलाकाए उन्हां वास्ते मकान कहनी कमरा कहनी लैट कहनी शूमी किस्मत साडिया पैरां विच जुत्तियां लख लख रुपए दी जुत्ती 20,000 रुपए की जुत्ती 80,000 रुपए की जुत्ती जुत्ती पई विकती होवे शीशे च किताब नबी दी सीरत दी विकती पई होवे रोड दे फुटपाथ ते तारे कोल पुछना चाहना बच्चे दे दिल च किताब दी मोहब्बत होसी या जुत्ती दी मोहब्बत थोड़ा गौर करो चाह हर किताब कोई थोड़ी दिन चीज है किताब तो ते मेहनत कितनी थी दी है तू सा क्या समझे निकी नहीं किताब है इनको असा मशीन है छापते साटे मने साडे बाप्यां अपने खून पसीने दे अर्क कटते किताबा लिखन मगर साडा बच्चे दे कोल जेले किताबा दा खजाना पिया होंदे बाबा मर वंजे साडा बच्चा किताबा चाहते वन के कबाड़ खाने चले आंदे अरे बाबे दा गंद कट्ठा दिया वे हेमे कर मे को तपीसा देचा मे को प्याले देचा मेरे को ट्यूब देचा मेरे को बर्तन देचा मेरे को कराकरी देचा ए बाबे दा गंद कट्ठा दिया पे तेकू क्या पता के किताब विच मेहनत कितनी करी है सारे बच्चे दे दिल च किताब दी मोहब्बत कम क्यों थई है सारा बच्चा किताब को वाकिफ क्यों कहनी सारा बच्चा हाथ च बिलियत चाहतेस मगर हाथ च सिपारा कहनी सी चाहता सारे बच्चे ने हाथ के अंदर बैट बल्ला रखे सारे बच्चे ने हदीस की किताब कहनी चाहती आज मैं तारे को पूछता हूं जगन उत्ते ही खेड़ आला होसी कदे कौम खेड सी ना जन उत्ते ही पल्ले आला होसी तल्ले ही तो पल्ले आली कौम प्यार ना करे सी छक्का लग दे जनूबी अफ्रीका दे जंगलाए धार धार इत पैन दिए छक्का लग गए क्या करे सुई कौम था वो इकबाल बैठा रोंदे उठा कर फेंक दो बाहर गली में नई तहजीब के अंडे हैं गंदे क्या कौम को प्यार होसी कुरान नाल क्या प्यार होसी हदीस नाल कितना ही दे दिल च कुरान दा मोहब्बत ते कुरान दा प्यार होसी आज सारे बच्चा दी 26-26 साल उम्र थी चुकी है कलमा नहीं आता किराड़ा दे घर जम में ईसाइयां दे घर जम में यहूदियां दे घर जम में मुनाफिक दे घर जम में ईसाई दे घर जम में इदे कोल पूछो जा तू कौन है मैं मुसलमान दे घर जम्मा कलमा सुना मेरे को नहीं आंदा ईसाई दे घर जम्मे तू रब तेरे को नहीं पूछना तेरे हाथ ते लाख रुपए दा मोबाइल आई तेरे तले करोड़ रुपए की गड्डी आई खुदा पूछी मैं तेको जिंदगी दी आई जवाब दे कित गुजारी है हसरे बच्चे ना आशना हिंदी ने मुबारक तू सूफी को देखें चाहिए ना दी तबीयत खराब थी में दिए पल्ले वाले को देखें चा प्यू बड़ा गिंदे अल्लाह
تاکر پوچھنا چاہنا کیا دین نال ایک جواب فی جاتا ہے کیا جواب دے منے سا خدا کو بابا ہزار روپیہ دے وے شام کو پوچھتے کت کت خرچ کیتا ہوئی خدا 23 سال زندگی دیتے بغیر پوچھے دیتی ہے حساب کہ نہیں سی گھننا اللہ دی ذات پاک فرمائے تیرے کول پائی پائی دا حساب گھنسا پوچھاں بازو دی طاقت ری تم کتھاں خرچ کیتا ہوئی ہاتھ دی طاقت ری تم کتھاں خرچ کیتا ہوئی اکھ دی طاقت ری تم کتھاں خرچ کیتا ہوئی زبان دی طاقت ری تم کتھاں خرچ کیتا ہوئی پیر دے ٹرن دی طاقت ری تم کتھاں خرچ کیتا ہوئی دماغ دی سوچن دی صلاحیت ری تم کتھاں خرچ کیتا ہوئی میری ایک ایک نعمت میں تے کو مفت دیتی ہے اج میری عدالت وچ پہلے جواب دے کتھے دل وچ محبت سارے بچیاں دے سارا بچہ رات ایک ایک بجے چوک تک بہ کے پیکج لا باندھے لوگوں دے عزت کو خراب بیٹا کر دے بیٹا کوئی ڈر نہیں تو سب کچھ کر مگر پینڈا کمیٹی بیٹھے یہ کمیٹی کھلنے نہیں پتا ماں دی شکل وچ بیٹی دی شکل وچ بہن دی شکل وچ نہیں پتا کیڑی صورت وچ بیٹیا پوترا کمیٹی کھلسی قدم چمن تو پہلے سوچیں صحیح میں رب کو جواب کیویں دے ساں اگر آج سارے بچے دے دل وچ کتاب دی محبت کم کیوں تھی سارے بزرگاں کتاباں لکھیں کیا کیڑیاں کو کھماون واسطے لکھیں کتاب اتے قرآن اتے محنت کیتی گئی ہے اج کیڑا سالم نہیں اٹھا جائے قرآن مجید دے خلاف اپنی زبان کو حرکت نہ دیتا ہوئے ہر بندہ کوشش پیا کریں دے میں قرآن مجید دے اندر ٹیمپرنگ کرا پریس چلتی پئی ہے آج تک اخبار چ ٹیمپرنگ نہیں تھئی ٹیمپرنگ ہی قرآن تھئی ہے پتہ چلیا قرآن دے دشمن آ چکے سنیاو ہی نہ دشمن کو دشمن کون ہے سنیاو ہی نہ کوئی دشمن کی دوائیں ہیں سنیاو ہی نہ کوئی دشمن دی لابی کی تو تک چلتی پئی ہے ساری دی مار ہوٹل دے تے مجھے چلے کوئی نہیں روک سکدا مولوی صاحب را ایک گھنٹہ سپیکر کھول دے بولن کھڑے دھاڑ دھاڑ پائے وجے مولوی کو کیا تھی کئی تنقید کیتی ہے مجرے اوتے کئی تنقید کیتی ہے ہوٹل دے اوتے فحاشی اٹھائیں اوریانی اٹھائیں بے حیائی اٹھائیں گالی گلوچ اٹھائیں اوتے تے کئی تنقید نہیں کیتی مسجد اوتے کیوں تھئیے پتہ چل گیا شیطان دی لابی ہے حج بھی اللہ دی ذات پاک نے فرمایا اگر تساں چاہندے ہو میرے قرآن دی حفاظت کرو تساں چاہندے ہو میرے قرآن دا قیامت تک واسطے پرچار تھیوے تساں کچھ ہی نہ کرو قرآن کو رکھو اپنے گھر رہے ان دی حفاظت ہی آپ کرے ساں قیامت تک قرآن دا درجہ بلند دی خدا آپ کرے ساں قرآن مجید اللہ کریم دی ذات پاک دی مقدس کتاب ہے اور ایسی پیاری کتاب ہے اگر آزاد پیا تھیندہ ہوئے قرآن پڑھو چا رب دی رحمت واس پاس سارے بچے کو قرآن نہ آوے کوئی بچہ سارا سوشالوجی پڑھ دا ودے کوئی بچہ سارا باٹنی پڑھ دا ودے کوئی ٹیکنالوجی ودا پڑھ دے کوئی بچہ سارا سوشالوجی ودا کرے دے کوئی بچہ سارا کاس تھیٹا دا ودا پڑھ دے سارا کوئی بچہ ٹین تھیٹا ودا پڑھ دے سارا کوئی بچہ میتھمیٹکس ودا پڑھ دے سارا کوئی بچہ کیمسٹری ودا پڑھ دے میں ایندے کول پوچھنا چاہنا بابا ونے مار بابا جے لے فوت تھی وے تیرے اوتے کروڑ روپے دا خرچہ تھے پک اینڈ ڈراپ دا سہولت ہی تھی یہ سارا کوئی تھے اوے میس دا خرچہ ہی تھے تیرے گھر دے اندر اتنا کچھ خرچہ نہیں جڑا بابا تیرے اوتے ساری محنت لاری دے اج بابا کے مار سارا ثواب دے حکم تاکہ تیرے بابے دے درجے بلند تھی میں میرے خیال دے ریاضی دے ثواب نال درجے بلند کہنا دی کمیسٹری دے ثواب نال درجہ بلند کہنا تھی سی سائنس دے ثواب نال درجہ بلند کہنا تھی سی سارے مسئلے دا ثواب دے اوچا درجہ بلند کہنا تھی سی اندھا حافظ دے قرآن بیٹھا ہوئے ترے دفعہ سورہ یاسین پڑھے جا ترے دفعہ سورہ یاسین نہ پڑھے ایک دفعہ الحم شریف پڑھے جا ایک دفعہ الحم شریف نہ پڑھے آؤ زب اللہ جب پڑھے آؤ زب اللہ
ہی نہ پڑھ سکے زمین دے تے صرف ایک دفعہ بسم اللہ الرحمن الرحیم جو پڑھے رب دی ذات پاک دی پاک بارگاہ وچ عیسیٰ علیہ السلام آن کیتا اللہ ہن قبرستان دے تو لنگا نہیں بندے دی قبر دے تے عذاب پیا تھیندا اے ہن واپس ٹپا ایں دی قبر دے تے رب تیری رحمت تے نزول پیا تھیندے عذاب کیوں آئی رب تیری رحمت کیوں آئی اللہ دی ذات پاک فرمایا جے قبر چے بال چھوٹا ہے میں خدا عذاب بھیجے اے بچہ تے بڑا سیاں تے ایں دی ماں ہاتھ پکڑ تے مدرسے چ گھن گئی اے او زمین تے میں کو آکھے رحمان تے رحیم میں خدا دی غیرت گوارا نہیں کیتا زمین تے بیٹھے میں کو رحمان رحیم آکھے میں قبر چ بیٹھے عذاب دے واں او زمین تے بیٹھے رحمان رحیم بیٹھا دے میں خدا قیامت تک ونی تے رحمت وسے نہ وے ہاتھ کو لے یا رسول اللہ لبے قرآن سمجھو قرآن پڑھو ہر قرآن نال یاری لو دنیا دیا سارے ڈگریاں حاصل کر گنو بے سود قرآن حفظ کرو صرف قرآن مجید کو حفظ کرو اللہ قیامت علی نمارا بندے کو آکسنگ ساتھ دنیا چ کیا کیتا ہوئی بندہ رب دی پاک بارگاہ چار کسی اللہ تیرا قرآن پڑھام خالق دی ذات پاک فرمیسے اتا پڑھاوی استاد کو لوں استاد کو سنایا ہوئی کلام میدا کلام میدا آج میں خدا دے سامنے سنا حافظ قرآن آکسی اللہ سید جلے استاد کو سنے نہ ہم استاد میں کو انعام دے دائی استاد میں کو شیر دے دائی استاد یورا میں کو تھپکی دے دیا استاد یورا میں کو شابش دے دیا مولا تیرے سامنے قرآن سنا ما تو کیا دے سے رب دی ذات پاک فرمیسے اقرا ورتک ورتل آج قرآن پڑھتا منجے جنت درجے چڑھتا وائے پروفیسر آکھے اللہ سے پروفیسر کو آکھا ہوئے درجے چاہیے حیاتی ٹھیک ہے ایسا مولوی بھولے ہیں سگو کشے دا پتہ کہے نہیں ایسا مولوی پاگل ہیں سگو کشے دا پتہ کہے نہیں ایسا مولوی آن پاگل ہیں پر سگو کول ہو اللہ آن دے میں سگو کول ہو اللہ آن دے ایسا مولوی بھولے ہیں سگو خاتم النبی سکو خاتم النبی جی نہیں آن دے اللہ اٹھے دے آئیں جیدی زبان آمین خاتم النبی جین دے پتہ چل گیا جو یہودی دے لہا بھی چوایا کھڑا ہے جرا محمد دی ختم نبوت ہوتے مار میں تگے پتہ لگے محمد دے لنگ گئے یا رسول اللہ لبے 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 یا رسول اللہ لبے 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 قرآن دی برکت ایسا جان تہاڈے ممبر دے اتے کھڑے ہیں قرآن دی برکت ہے تہاڈے بچے چ کوئی بچہ حافظ بن ونے او وی مینے محمد دے ممبر دے ہو سی کیوں ممبر دے کھڑے ہیں ساری فیکٹریاں زیادہ ہیں مربے زیادہ ہیں تنخواہ زیادہ ہے کیوں سب تو سب کو مقدم سمجھ دیں کیوں سارے کو پیچھو کھڑے دن امام کو اگو کھڑے دن امام جی ذمہ دار تا کہنے پیچھو وزیر کھڑے بادشاہ ہے باپ تیرے پیچھو کھڑے تو مسلے دے اگو کیوں کھڑے امام صاحب آخری دن میں نہ میں سونا ہاں تے نہ ہی میں ذمہ دار ہاں بس میرے سینے وچ صرف قرآن ہے جیندے سینے وچ صرف قرآن ہوئے میں تارے کو پوچھتا ہوں اگو اگو تسا نہ ہی کھڑا ہو ہوندا نہ ہی بلند ہے ہوندی عزت ہی بلند ہے
اور قرآن کتنی معتبر کتاب ہے، کتنی سونی کتاب ہے، کتنی عظیم کتاب ہے، کتنی معجزاتی کتاب ہے، اور قرآن دا اعجاز ہے، قرآن دا حسن ہے، جڑا قرآن کو پڑھن واسطے اپنے آپ کو تیار کر گنے، کمر بستہ بن گنے، اللہ دی ذات پاک فرمائے والا ہوں دا دل تنگ کہنی بھی کرنا ہوں دا دل کھول دینا، ایک دفعہ پڑھو تو صحیح، کیا کرے سوئی جوانی کو، بن بھی لیں گے تو گزرا ہوں پیریڈ دی سٹیک تے گزاروں، ساری ساری رات موبائل چلا چاہتے اپنی زندگیاں مکاؤ، وقت ہے اپنی زندگی کو اگر چلا بڑا چاہتے ہوئے یا قرآن جو گولو یا محمد عربی دی فرمان جو گولو، سارے معاشرے دے ایسے بھی بچے ہن جڑے عمر چھوٹے ہن مگر بڑے بڑے لوگوں دے سامنے سوال کرے دن دنگ کرتے رکھ دیندے ہن، انہاں کو جواب کہنا ہوندا ہے، ایک شخص مدینہ تو رسول ہی چو پڑھ کے ہے، مدینہ تو رسول تو پڑھ کے دیر لے وہ شخص پہنچے کوفہ دی سرزمین دوتے، ممبر پاک دوتے برا جمانتی دے دعویٰ کریں دے لوگو اٹھو میں سامنے سوال کرو، مدینہ چو علم گھن آیا کہیں دی جرات ہوئے میرے سامنے جتو مرضی ہوئے سوال کرو، جواب یا قرآن ہی چڑے سا یا محمد دے فرمان ہی چڑے سا، ویسے ممبر دی بڑی طاقت ہوندی ہے، ویسے ممبر دی بڑی طاقت ہوندی ہے، میں ٹیشن ہیک دے کھڑ دا ملتان، میرے خیال دے جنکشن ہی ہے ملتان ریلوے اسٹیشن جنکشن ہے نا ماشاءاللہ، ٹیشن ہیک کے لینا کئی نکل دیا، میں مولوی گال ہیک کھڑا کرے نا لینا کئی نکل دیا، میں ممبر دی بڑی طاقت ہے، سولنگ کھاوے ہوں دی مردی، ٹف ٹیل کھاوے ہوں دی مردی، گڈر لین پوری کھاوے ہوں دی مردی، گیس پورا کھاوے ہوں دی مردی، مولوی صاحب مسیح دے چندے چنا روپے کھاونے ساری قوم پیچھو، اے پورا ملک کھا کے کہیں نہیں پوچھا، کوئی نہیں پوچھتا، بالکل کوئی نہیں پوچھتا، وہ شاکر روندا بیٹھے ہدے پاکستان دے لوگو پلیتیاں کو مکا دے وہ نہ تا جائیں دا نہ رکھے نہ ہو کو بلا دے وہ، بے ملکہ دے اندر خدا دی قسم ہے ہٹ جا جو تے پولیس کھڑی ہوئے بندہ اپنے آپ کو امن اچ محسوس کریں دے، میں ہون امن اچ آگیا میں کوئی کچھ نہیں آگ سکتا، سارے ملکے پاکستان جے کھڑے ہوئے ہون سا کو پتہ لگے پنجاب گھنس ہیں، بے سامنے کھڑے ہوئے اسام سیو آئیں محفوظ آئیں، اے کھڑے ہوئے ہون پتہ لگے کچھ گھنس ہیں، جنہ دی بک 60,000 اچ نہیں لتی ساری 50 نال لاندی ہے تے سادے خون پسینے، پیسے کہندے کول گنن کھوتڑڑی والے کول، پیسے کہندے کول گنن رکشے والے کول، پیسے کہندے کول گنن جڑا دیہاڑی والا ہے جیندے موٹر سائیکل دا ہک لائٹ ہے تے ہک اینی اپنی تنخواہ ہے 60,000 تے کڑا گنن 5-5 ڈاڈا 20-20 اللہ بے نیاز ہے روڈ دے کھڑ کے منگویندا کڑا، بل کوٹھی بڑی ساری چا بنوائی، کوٹھی بنوا دے والے اندے تے لکھوا کھڑا ہاضا من فضل ربی، یہ سارے میری اللہ کے فضل سے بنی کھڑی ہے، غریباں دے مال نہ اصل گھنن ونجو لاکھ روپیہ دے دے بل اصل مل دی ہے، نقل گھنن ونجو 50,000 دے تے رشوت میں میٹھی ہوندی ہے، اکبر الابادی بڑا سارا شاعر آئی ہوندے سامنے ایک بیلی آگے ہو آگے بڑی ساری کوٹھی بڑھوائی ہم دیل تین دے کوئی ہو جیا شیر لکھ دے کوٹھے دی پہشانی متھے دے تے سامنے آلے گیٹ ہوتے لے سا بندیاں کو پتہ لگ سی میری بڑی کوٹھی ہے، آپ فرما تنخواہ جو کیے ہوں آگے 33 روپے، آپ فرما 33 روپے نال کوٹھی دا کہنی بڑھنے ہوں آگے بھی ہوں تو اللہ دا فضل ہوندے، یہ اللہ دا فضل ہی ہوندے، گڑی لنگ دی پہ پنجا دیتی ہوں جو لنگ میں سارے پاکستان قانون کو جی ہو جی آئیں چور نو پھڑنا نہیں ساتھ نو چھڑنا نہیں، چورا نال گا دیں تاکہ امن و امان نالے ناکا کراس کر بنے، تجھلا ساتھ ہے اوشدہ پدھا کر
हवा तेरी घाटे इशारा तेरा डिंगा है कोई डर नहीं आवांडे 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 आज मेरे कागज पूरे कह नहीं ना खत्म नबूवत दा कागज पूरा तई कह नहीं कीता कोठी किनू बनवाई वो क्या अल्लाह दा फजल तू होंदे आ फरमाया नक्शा किनू मंगवाई वो के वलायती चू फिर मैं गरासी पलाट वो के पत्तों की चू तल्ला चाया वहां के नक्शा वहां के बलायती चू मंगवाए वहां के रामगाला वहां के लाहौरी चू मंगवाए आ फिर मैं खर्चा देना डगी दे गमले वहां के उड़ा ऊंचा देने फिर मैं फूल वहां के से बधाई मंगवाए आ फिर मैं हूं कलाम लिखा वहां के जिया फिर मैं कोठे दे मत्थे उते ले से वहां के जिया आ फिर मैं ये जो कोठी आपको नजर आ रही है ये अपने आप पर इतरा रही है अगर इनके फूलों के गमलों को सूंघो तो इनसे खूने गरीबा की बू आ रही है गरीबा दिया मत्तियां कमाते कोठियां ते लामे ताए के समझे महल उचाते जी में महल उसाते देर नहीं लगती इमे जमीन जा आंदे ही देर मिंबर दी बड़ी ताकत होंदी है कहंदी ए लफ्ज़ बोलो बेटे मस्जिद दा मिंबर बनाने दी बड़ी खुशी होंदी मेरे को मिंबर बनाओ सफाई मस्जिद दी उस्ताद करे टूटिया त्रुट वजे उस्ताद जोड़े याला लग वजे उस्ताद लावे सफ बहर पई होवे उस्ताद अंदर रखे गिजर सवेरे उस्ताद चलावे मुंज मुतंजोड़ा मिंबर तू क्यों बने गटर साफ करना लैटरीना साफ करना मस्जिद की सफाई करना टूटियां दे विच बोकर बुहारी देना मिंबर ही कुआ देन हजरत सैयदना उमर बिन खत्ताब 36 लाख मुरब्बा मील दा अमीर उल मोमिनीन मस्जिद की सफाई आप करे साडा एक काका है नी चुप कर दे मस्जिद ही ढा छोड़िए मंदिर बनवा छो थडो मस्जिद ही ढा छो मिंबर दे खड़े जवान उठो सवाल करो जवाब गिनो केदी जुर्रत मौलवी दे सामने खड़ा थी ए मोहम्मद दे मिंबर दी पावर और ताकत कई दोते जुर्रत नहीं थी लब खोले जबान को हरकत देवे भरे मजमे विच बड़े बड़े सूफी बैठियां आलिम बैठियां मुफक्कर बैठियां मुहद्दिस बैठियां मुफस्सिर बैठियां कई दी जुर्रत न थी उठे सवाल करे भरे मजमे एक बच्चा बैठा है कौन लफ्ज बोलो जा बच्चा उम्र 9 साल है नाल उंदा एक बुजुर्ग बैठा है उम्र रसीदा बाबा बैठा है उंदे गोडे दे हाथ रख के पूछदे बाबा ए सारी देर थी के मिंबर दे ते मौलवी आदा करे सवाल करो जवाब गिनो सवाल करो जवाब गिनो सवाल करो जवाब गिनो कोई उठे सवाल करे मके सारी जुरत नहीं दींदी असई दे सामने सवाल करू एड़ा वड्डा जवान है इतना वड्डा आलिम है इंदे सामने केदी जुरत है जेड़ा उठे सवाल करे ते जवाब गिने मके क्या सी मैं जाहिलां दे सामने खड़ा वहां के बाद पता नहीं क्या कुछ आखसी उठे कोई सवाल करे वहां कैसा नहीं करेंगे वहां के क्यों वहां के सारी जरूरत नहीं थी दे। बच्चा बुजुर्ग को आदे अगर ई होए बड़े बेच ना बैठे होंगे सवाल मैं कर रहा बुजुर्ग बेच ना बैठे होंगे सवाल मैं कर रहा आज शूमी किस्मत मेरे ख्याल अब भाई बेच बैठा होंगे काका बिलेट की बाश लाई खड़ा होंगे कितना रह गया हया कितना रह गया शर्म आज हया भी चला गया शर्म ही चला गया इकबाल तों रोंदे अल्लामा इकबाल फरमाते हैं जमाने की आंख में हया बाकी नहीं है खुदा करे तेरी जवानी रहे बेदाग जाग में पैदा ना हुई बुलंद परवाजी शाही बच्चे को खराब कर गई सोहबत साहब बच्चा दे दादा जी उठी सवाल कर वहां के मैं सवाल नहीं करे वहां के बल मैं ते कुछ सवाल करे ना तू पूछ ले क्या पूछते
مگر این بابے کول پوچھ دے سیدنا سلیمان نبی تشریف گھنتے آندے پہ ہن آپ دا تخت ہلا وچ آئی آپ دی فوج زمین تے ٹر دی آندی آئی اگو آ گئی پہاڑی آندی وادی او وادی وچ ساریاں قبیلیاں تے چیونٹیاں راندیاں ایک چیونٹی بولی یا ایوہن نامل اے قبیلیاں جلدی کرو اپنے بلا کھڈا سوراخاں چ داخل تھی بنو او نہ ہووے کہ نہیں قوم فوج تو کو لتاڑ نہ چھوڑے مند نہ چھوڑے کچل نہ چھوڑے روند نہ چھوڑے ہیں بابے کول پوچھ کے دیو جڑی قبیلی بولی ہائی بیاں قبیلیاں کو آکھوس کہ جلدی کرو اپنے کھڈا چ باہر بنو ہیں بابے کول پوچھ کے دے سا چاو قبیلی جڑی بولی ہائی نر رہی مادی ائی کیا سارے بولو جا نر رہی مادی آئی میں اولا ماں دے قدم کھڑتے ایک گل تو کچھ دساونا چاہنا اے اگر سوال پوچھنا ہوئے نات خانہ کو پوچھا کرو جڑا دینا ہاتھ چاہ دیا کو سبحان اللہ تے جڑا دینا ہن نارا زور دا مارو سبحان اللہ ہلکو آکھو تو ایو کو جڑا ساچو قبیلی نر رہی مادی آئی تو اگر مولی صاحب تو نر مادی کو ادا رونے انہاں شودیاں کو حالی تک یہ نہیں پتا لفظ استنجا ہوں یا لفظ استنجا ہوں انہاں مشینہ کو صرف پیسے کھنان دے چکا رہ جائے 50,000 پورا کر دیں جب میں گاڑی سے اتروں گا 50 پھر دے دینا زمین گھننا نہ پہ داڑھی تیری پورے کہنی نخرے تیری نہیں ماندے فشل کرا دے متنجڑا توں آئیں پتے رستے چ نماز پڑھی ہے یہ کہیں نہیں پڑھی سارے عالم طلبہ ہمیں دورہ حدیث تے طالب علم طلبہ ہمیں امام طلبہ ہمیں صوفی طلبہ ہمیں بابے طلبہ ہمیں سنتا رکھن والے طلبہ ہمیں نبی دے ناد تے مار مٹن والے طلبہ ہمیں تو خسرا اتے با میں کوشش کرایا دے سال نہ سڑائے ہن سڈی کرو ہن سڑی ایک سن گنو برداشت کر گنو پچھو نات خان کلو کو آکھ دسا اتھاں چڑی چیونٹی کمیلی آنٹ بولی آئی نار رہی مادی آئی بابا جی اور ہم بچے کو دیکھ کے فرمایا آپ نے فرمایا پوتر ہے دسا اگر بال تے پوچھ کی دے تے میں بابے کول پوچھاں بھائی نارا یا مادیا اتنا سارے میں تا وقت واگے تے سارے سی تا ہو کوئی تا پتہ لگ سی کوئی جوان وچ بیٹھا ہے کیونکہ بابے دے تجربے زیادہ ہوندے ہیں عمر زیادی تجربے زیادہ نیکیاں ہیں زیادہ ہن اگے اگر عالم صاحب اور نہ دس سکے تا ول بال اول تو کیا کرے تھے اگو بال دا تجربہ سنا ہے تے بال دی جرت سنا ہے تے بال دی ہمت سنا ہے تے بچے دی بے باکی سنا ہے بچہ سینے تے ہاتھ مار دے آدھے مر دا کہنی میں گیا مر دا کہنی میں گیا جی اگر او سوال دا جواب کہنا دے سکسی میں محمد دے غلام دے گھر جمع جواب یا قرآن ہی چڑے سا یا محمد دے فرمان ہی چڑے سا عمر کیتی آئی سارے بولو سارے بولو سارے 23 سال والے بال کل چھواں کلمہ سنو موبائل دی ایسسریز دا پتہ ہو سی موبائل دیا اڈو والیاں مڈیاں اڈے تے اڈو والیاں مڈیاں اڈے بلاون دا نا آندے ای متنیاں نوں کو ایک چھواں کلمہ نہیں آندا اے بابے جڑا بنگلہ بنوا کھڑا ہی پوتر واسطے بنا کھڑا ہے بابے جڑے گڈی گھن کھڑائی ہے 3 کروڑ روپے دی متنگن واسطے گھن کھڑائی ہے چکو کلمہ ہی نہیں آندا جڑن بابا مویا بابا مرسی مود تے ماسک چڑھے سی او نہ ہوئے کرونا میں کنا چمبڑ میں غسل دا جیت رہ گیا دھوا مون دا جیت رہ گیا ہاتھ لامن دا جیت رہ گیا اے جلے بابے دی تدفین دا ٹائم آونے نا اے قبر کول دور کھڑا ہو سی
ਉਹ ਨਾ ਹੋਵੇ ਕਿ ਨਹੀਂ ਮਿੱਟੀ ਮੇਰੇ ਉੱਤੇ ਆਪ ਹੋਵੇ ਬਾਬਾ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਕੋਠੀਆਂ ਬਣਵਾਈਆਂ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਇਸਤਾਂ ਨੂੰ ਤੱਕ ਤੱਕ ਕੇ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਇਸਤਾਂ ਨੂੰ ਖਰਾਬ ਕਰਦੇ ਰੋਜ਼ੀ ਇਕੱਠੀ ਕੀਤੀ ਆਈ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਦਫ਼ਤਰ ਵਿੱਚ ਬਿਹਤਰ ਰਿਸ਼ਵਤ ਇਕੱਠੀ ਕੀਤੀ ਆਈ ਅੱਜ ਕੀਤੇ ਰਿਸ਼ਵਤ ਕੰਮ ਹੱਥ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਲਾਇਆ ਤੇ ਬੱਚਾ ਹੋਵੇ ਹਾਫਿਜ਼ बाबा थी बने बीमार ए बाबे को घुटेंदा ही बैठा उसी सूरह यासीन पढ़ता ही बैठा उसी आलम शरीफ पे ठूके तो स्कूल वाले बाल को बाबे को दमावे तो अक्सी डिस्टेंस होना चाहिए फासला मैं ड्राइवर हाँ छोटा छोटा मौलवी तो ज्यादा कह नहीं मगर ड्राइवर पक्का हाँ गड्डी पिछू गड्डी होवे ना दे अगली गड्डी ते लिखा होंदे फासला रखें प्रेशर ब्रेक है पता नहीं अबे नाल केड़ा फासला है यवल इंदे लैदर कमजोर हैं यवल अबे दी प्रेशर ब्रेक है फासला रखें उम्र कितनी है बच्चे दी सारा बच्चा जले दूल्हा बन के वेंदे उम्र कितनी होंदी है 24 साल 22 साल 19 साल 23 साल 33 साल इधरे मैरिज क्लब विच गया बैठा होंदे काजी साहब निकाह पढ़ावण वास्ते वेंदे उस्ताद साहब राई को आदन कलमा सुना पता लगदे अर्थ आया बैठे मुतंजना सुना कलमा नाल एक मिसकाल बैठे दे जे को सवाल आ दे इजाफी चार्ज फजूल पौधे सर के बोलते नहीं भाई मुतंजना ई आखेस इथा पर नीना ई आखेस अप्लाइड फार गड्डी दे चढ़दा ए हुन मुतंजन मर गए हुन कलमा नहीं पढ़ सकदा जेने उस्ताद जी तुसा पढ़ो परनी चण पाल आया बैठे कलमा मौलवी पढ़े केंदा बच्चा है मुसलमान दा क्या खाई बच्चे को जेको कलमा जेको कलमा नहीं आता मैं तेरे को पूछता वो कुछ जिस्म पाक करण दा तरीका आसी ते जेने दा जिस्म पाक कहनी औलाद की दूजी जम सी अब्बा शदा दफ्तर चला गया अम्मा जी और किचन तशरीफ घेना या मैसेज ही करें या कहीं किचन का काम ही एक पोत्र शदा वाल बिलियर्ड देना आसी एक कलमा का ही सिखावन है मौलवी को चंगा नहीं लगता मुझे तो मौलवियों से नफरत है सच्ची गाल है नफरत है न तेरे पियो माँ का निकाह मौलवी पढ़ावे या ना तू ने छावे देखो तो नफरत है जन तू जम्मा हमें ना ते बल खुश रहे कुछ अन्य सारे काने का दान दे मुझे मौलवी को बता देना ही मौजे माए आसान तो दे बाबे तेरी उम्र चौकी जने 35 साल को हाथ घटी खड़ा मुतंजना ते वजह या दान नहीं है ਇਹ ਖਿਲਣ ਦਾ ਮਕਾਮ ਨਹੀਂ ਮੁਸਲਮਾਨ ਵਾਸਤੇ ਬੁੱਢ ਮਰ ਵੰਨਣ ਦਾ ਮਕਾਮ ਇਹ ਪਿੰਡਾਂ ਵਿੱਚ ਕੌਣ ਬੈਠੇ ਮੁਸਲਮਾਨ ਬੈਠੇ ਨਾ ਤੇ ਮੈਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨਾਲ ਮੁਖਾਤਬ ਹਾਂ ਇਸ ਮੁਲਕ ਕਹਿੰਦਾ ਹੈ ਬੋਲੋ ਮੁਲਕ ਕਹਿੰਦਾ ਹੈ ਹੁਣੇ ਪੈਟਰੋਲ ਪੰਪ ਤੇ ਜੁਲੋ ਠੱਠੇ ਪਾਣੀ ਵਾਲੇ ਕੂਲਰ ਖੜੇ ਨੇ ਜੰਜੀਰ 150 ਰੁਪਏ ਦਾ ਹੈ ਗਿਲਾਸ 100 ਰੁਪਏ ਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਮੁਲਕ ਵਿੱਚ ਸਾਡਾ ਰੱਬੜ ਦਾ ਗਿਲਾਸ ਮਹਿਫੂਜ਼ ਕਹੇ ਨਹੀਂ ਉਤਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਉਮਤਾਣੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਮਹਿਫੂਜ਼ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕੀ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੀ ਗੈਰਤ ਨਾਲ ਅਸਾਂ ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਵੰਨ ਕੇ ਕਾਲਜ ਦੇ ਅੰਦਰ
سکولا جو چھوڑ تے آنے ہیں بڑے سیانے بیٹھے ہوئے بھاپ پی ہوئے پیٹرول پی ہوئے لگے نا اقبال روندہ بیٹھے لڑکیاں پڑھ رہی ہے انگریزی قوم نے ڈھونڈ لیا ہے فلا کیرا ردش مغرب ہے مد نظر وضع مشرق کو جانتے ہیں گناہ ڈرامہ دکھائے گا کیا سین پردہ اٹھنے کی منتظر ہے نکاح ایف اے ایف سی بی اے بی ایس سی ایم اے ایم ایس سی بچی ہوئے ہائر ایجوکیٹڈ بچی ہوئے سر دے پوچھن کہنا ہو تو بڑا کہنا ہو سی تعلیم بے حیائی کہنی سکھیں دی تعلیم حیا سکھیں دی ہے یہ کیڑی تعلیم ہے جن پر بھائی لہا چھوڑے موبائل ہے تو رکھو صوفی صاحب موبائل چاہتی بیٹھے ہو تے پاؤچ ہے پاؤچ ہے کیوں ہے بولو کہنے واسطے سکریچ نہ آوے کیا موبائل دے اوتے کبر آئے سکریچ نہ آوے رات کو گڈی کھڑے سن اوتے کپڑا دے سن شبنم نہ آوے کلر خراب نہ تھی دے لوہے اوتے کپڑا ہے موبائل اوتے کپڑا ہے سوفے اوتے کپڑا ہے ٹیبل اتے کپڑا ہے الماری اتے کپڑا ہے دروازے اتے کپڑا ہے چار پائی تے کپڑا ہے ڈبل بیڈ تے کپڑا ہے کہنی تا محمد مصطفیٰ کریم دی امتانی دے سر دے گئے کیڑی طرف رستہ تھی چکے مصطفیٰ کریم دے غلامان دا ساری ان پڑھ ماں چنگی ہے جڑی دیہاتاں چ بہ کے پھوسیاں دی تھاپی بیٹھی تپیں دی پر سر کچی بیٹھی ہے گھر وچ ماں ساری کچی بیٹھی مریندی ہے پر سر کو کچی بیٹھی ہے اوئے ٹائم ڈاکٹر اقبال سرکار فرمیندن آپ فرمیندن اپنی تہذیب اپنے خنجر سے آپ ہی خود کشی کرے گی جو شاخ ناشک پہ آشیاں نہ بنے گا نہ پائیدار ہوگا نکل کے سہارا نے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا سنا ہے قدسیوں سے میں نے وہ شیر پھر سے ہوشیار ہوگا تیار مغرب کے رہنے والے خدا کی بستی دکان نہیں ہے کرا جسے تم سمجھ رہے ہو وہ ذرے کم عیار ہوگا خدا کے عاشق تو ہیں ہزاروں بنوں میں پھرتے ہیں مارے مارے میں اس کا بندہ بنوں گا جس کو خدا کے بندوں سے پیار ہے جب تک مسلمان دیاں دھیاں پردے بچان گھر کمبھارا دے ہن پتر خواجہ خدا بخش دم دے ہن جب تک مسلمان دیاں دھیاں پردے بچان گھر امانہ دے ہن پتر حافظ جمع جب تک مسلمانہ دیا دھیاں پردے بچان گھر بلوت پٹھانا دے ہن پتر خواجہ خدا بخش سرکار جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے بچان گھر بلوت پٹھانا دے ہن پتر شاہ سلیمان تاسوی جم دے ہن جب تک مسلمانہ دیا بیٹیاں پردے بچان گھر کرلا دے ہن پتر خواجہ نور محمد ما آوی جم دے ہن جب تک مسلمانہ دیا بیٹیاں پردے بچان اوہ گھر سیالہ دے ہن پتر خواجہ کمر و دین جم دے ہن جب تک مسلمانہ دیا بیٹیاں پردے بچان گھر آیاں دے ہن پتر شاہ محمد عنایت شاہ قادری جم دے ہن جب تک مسلمانہ دیا بیٹیاں پردے بچان گھر بھٹیاں دے ہن پتر عبداللطیف بھٹائی جم دے ہن جب تک مسلمانہ دیا بیٹیاں پردے بچان گھر بلوچاں دے ہن پتر خواجہ خدا بخش ازہری جم دے ہن جب تک مسلمانہ دے بیٹیاں پردے بچ ہن اے گھر سیالہ دے ہن پتر شمس الدین جم دے ہن جب تک مسلمانہ دے بیٹیاں پردے بچ ہن گھر گیلانیاں دے ہن پتر مہرے علی شاہ جم دے ہن جب تک مسلمانہ دے بیٹیاں پردے بچ ہن گھر بخاریاں دے ہن پتر اوچ جلال الدین بخاری جم دے ہن آج مسلمان دی بیٹی کو کیا تھی چکے جنا سردہ دوپٹہ ہی لہ چکے ایف اے پڑھ گئی ہے سردہ دوپٹہ لہ چکے بی اے پڑھ چکی ہے سردہ دوپٹہ لہ گئے ایم ایس سی کر چکی ہے سردہ دوپٹہ لہ گئے آئی آر ایجوکیٹڈ بن گئی ہے سردہ دوپٹہ لہ گئے علامہ اقبال بر فرمے دن آپ فرمے دن جس لڑکی سے اپنے ہی سر کا دوپٹہ نہ سنبھل سکے اقبال وہ کیا خاک سنبھالے گی تیری گھر کی آبرو سبحان اللہ یا رسول اللہ لبیک لبیک لبیک
اور اکبر اللہ آبادی بھائی طرح دے اکبر اللہ آبادی فرمائیں دین تہذیب کی مثال غریب کے گھر سے ملتی ہے، تہذیب کی مثال غریب کے گھر سے ملتی ہے، دوپٹہ پھٹا بھی ہو مگر پھر بھی سر پہ ملتا ہے۔ چالی چالی اسی اسی لاکھ کروڑ کروڑ ترہ ترہ کروڑ دیا گاڑیاں ساری عزت محفوظ ہے، سر تے دوپٹہ کہے نہیں سا کوئی انہیں ترقی علی گڑی نہیں چاہی دی جیدہ جسم ننگا تھی بنے سا کو ککھا دی ڈھاپری تے ڈھوری چاہی دی ہے جیدہ ویچ محمد مصطفیٰ کریم دے غلام دی امت محفوظ ہو۔ آگے بچہ اگر وہ کوئی جواب نہ آیا تو بات آگے وال مر کہیں نہیں گیا، جواب میں آپ دے سوں۔ بچہ سوال کیتا بابے کو، بابے اپنی پوری جرات نال اپنے آپ کو تیار کیتا، تیار کر کے ممبر دے سامنے کھڑے تھی دیا کہتا دا سہی میرا ایک سوال ہے، انہیں کہ کیا؟ فرمائے دساو سلیمان سائیں دا لشکر آندا پی آئی زمین دے چیونٹیاں دے قبیلیاں مدیاں ٹور دیا، ایک قبیلی بولی جلدی کرو اپنے بلائیں چھ اپنے کھڑائیں چھ اپنے سڑاکھائیں چھ، آنکھ نال ڈٹھا بزرگوں۔ آپ نے فرمایا ڈاڈا میں تیرے سوال دا جواب دینا، میری ایک گال دسا۔ انہیں کہ کیا؟ فرمایا سوال تے کو کہیں کیتے؟ وہاں کہ ڈھیر سارا میرا تجربہ ہے، بڑے بڑے مولویاں کو سنی ودا، ویسے ہی ماشاء اللہ مولوی وڈے ہوں میں کیونکہ جتنی فیس وڈی ہو سی۔ میں تو بزرگاں کو ایک چیز سیکھی ہے، جی تو مولوی نہ بنیا نا تو بل تو ترے کروڑ ہی گھنیا ستے گڈے ہوا کہ کنجوری وکے مولوی وکے تے دین آخرت واسطے پڑھائی ہے، دنیا کو جمع کرنے واسطے پڑھائی ہے۔ جتاں دین ہو سی اتاں دنیا کہنا ہو سی، جتاں دنیا ہو سی اتاں شومی قسمت تو دے امام صاحب دی تنخواہ ہو سی میرے خیال دے 40,000 ہیں، زیادہ نہیں میں آخرہ صفر نہیں لگ دی، دیر دے نہیں لگ دی ہوں یہ دا صفر جانے کے ساری نظر ہے صفر ہے تو میں اس طرح صفر لائیے تاری نظر ہے صفر دی اہمیت وقت کہہ نہیں، میں صرف صفر دا اضافہ کی کتی تنخواہ ہے بولو 4, 5, 6, 7 جتن تاری امام صاحب رندی تنخواہ دا ہنسا آوینی ہاتھ کھڑے کر لیو ہے 3, 4 اچھا شکر ہے امام صاحب نے میرے خیال نماز ہے نماز 4 پڑھے میں حسن 1,000 روپے ایک نماز ہے، مستری صاحب میرے خیال دے 6 گھنٹے واسطے آندے کم واسطے کتنی دیندے دی مار جی 1200 کتنی دیندے میں کتنی گھنٹے آندا 8 گھنٹے آندا امام صاحب اور 30 دی مہارا نماز پڑھیں، چلو فروری دا 28 والا مہینہ ہوندا سارا وزیر ہے ایک سائنس اور ٹیکنالوجی دا ایو جڑا وزیر ہے او آدے جڑا فروری دا مہینہ 31 دا مہینہ پاگالا مولویا سا پاگالا اوے ایک کوئی دا ایو مہینہ جڑا شدا 28 والا درخان دی کتنی ہے 1200 مہینے دی نمہار دی
امام صاحب دے مہینے دیے 4000 ایک دیمار دے تقسیم کرو 28 دیماراں میں تقسیم کرو دیمار دے کتنی بندا ہے ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے تہاڈی میتھمیٹکس بڑی تیز ہے بولو الجبرا ہی تہاڈا تیز ہے فیسا غور سے تیز ہے ایک سو پینتی روپے کتنی یہ سارا کاکا فیشل کرا دیا آیا بیٹے ہندے کول پوچھو فیشل دے کتنی پیسے دیتے نہیں شومیر قسمت کریما ملیاں رننا دے ملے دے کھڑن چوہار انہاں عالما کول پوچھو تہاڈے جو چہرے چمک دے پن کیڑا پاؤڈر لائے وے سادے بابے خادم رزمی تو پوچھو اسا مولوی جیندے بیٹھے ہاں چلو ساڈا چہرہ چمکے بابا جی 48 گھنٹے تک بابا جی تہاڈے جسم وچ روح کہ نہ ہائی پر کوئی شخص تہاڈے چہرے تے نظر نہیں رکھ سکدا جلال اتنا ہائی بابا دے ساتھ صحیح کر کے گئے بابے اور فرمایا بیا تک کچھ نہیں کر گیا پر محمد نال وفا ہو سکدا لبیک یا رسول اللہ نماز پڑھن تو پہلے وضو تو چکر تیرا چہرہ ایویں پتہ چمکدا سی جویں چوڑ دا چند پتہ چمک جاوے ایڑا فیشل کروے نا ایندا منہ ہی دکھائیں دا ہاتھ ہی دکھائے ہاتھ بندہ ملاوے رون دے منہ دی زیارت کرے بندہ سبحان اللہ دے تے جڑا منہ ڈیک تے سبحان اللہ کی ویندے جلے ہاتھ تے دے دل تھی نے بندہ لی کے کھٹے بھائی نور اتو نکلے ہاتھ تے نہیں آیا نبی صحیح دا فرمانے جے اگر کہیں دا نور دیکھنا ہوے اودے ہاتھ دکھائیں دے اودے پیر دکھائیں اللہ کرے کوئی پیر نہ دے نور اتو نکلے اے جڑا فیشل ہٹتے ویلے من ویندے بندہ ایندے کول کنا کپواوے دادا نائیں وے چھوڑو اپنی جوانیاں برباد نہ کرو تہاڈا رنگ ڈا ٹھمدا ہے تہاڈا چہرہ سونا ہے اگر تہاڈے چہرے دے تے اے والاں دا اگنا غلط ہوندا کنا میرے محمد دے منہ دے تے سنت کہنا ہوندی ہے پتہ چل گیا انسان دا چہرہ سونا ہی تاں لگدا ہے جڑن او اپنے منہ دے تے سنت محمد سجا بنا ہوندا مت تو آخر میں میں لہاو نال پھٹکڑیاں ملواو نال مساج کراو نال چٹا تھی سا نہیں پتا قبر چ حشر جی میں وضو کرنے کسرت نال 20 دفعہ کرو وضو اے چاچا عمران خان دھار دھار گھٹی ودے سنی ٹیزر ملو سنی ٹیزر ملو سنی اگے ٹکر پورا نہیں تھی نا سنی ٹیزر ملو شہر کو کئی ویلے سڈے دیہات میں بدا دیہات رہنے پتہ نہیں تو تعلق ہے دیہات نال یا کوئی نہ جو دودھ دیتی ہے اسے کیا بولتے ہیں سرائکی چ بدلاؤ اچھا تو ہم منجی کو جان دے منجی اچھا یہ شکر ہے ڈبے والے تو کہیں نہیں پلے اگے ماما استنجا کرویندے ہن ہن پین پر لے لیے ایکو جو جالوں چڑھے سویر تو رکھ کے شام تک پارسل بدے آرمی دا ٹیسٹ جو دے ون گے ڈاکٹر رپورٹ نہیں دیوا کے تنگا ہی ڈگیا اے جے کوئی 6 سال مشین چڑھی رہے بھلا لتا سی کیا ہو گیا اے قوم پمپرائیں چاہ گئی ہے پمپرائیں اے اللہ کرے اگا دعا منگو کہ نہیں قوم پارسل ہی نہ ہوئے آئے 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 آئے
دین مبارک تو شاک تو مہنگا سستا اصل دریاک سنی ٹیزر وزوالا پانی سبحان اللہ یادلے سوپ استعمال کرو جراثیم راسن ڈو استعمال کرو جراثیم راسن ڈیٹول استعمال کرو جراثیم راسن سنی ٹیزر ملو جراثیم راسن وضو والا پانی استعمال کرو چنا گناہ راسی نہ جراثیم سارے علماء دستار بدھی بڑھے نہیں نہ دچے رہی دیکھو جا سارے چوار موبائل چلائی بنے ہونے ٹینٹ پہ بدھے برکت ہے میرے محمد دے دین دی بابا تے کو سوال کہیں جیتے ٹائم مکت نہیں ہے سبحان اللہ آج طریقے آئے ستاوی آج اٹھاوی ہائی چلو میری کل ٹائم کی دانے اٹھاوی تک تے جہ لے یکم تھا ہی میں چھوڑ دے سبحان جہ لے طریق بدلی شفٹی تو سا تیاری میں جہ شاہ تو سا میری گھنٹے دی ریکارڈنگ پٹو چا میں تو ایک دفعہ آکا ہوئے آکو سبحان اللہ ریکارڈنگ پٹو اگر میں کہنی آکا تو بل آپ فیصلہ کرو جڑا مولوی سبحان اللہ الویدہ کہنی بیٹھا ہی نا مطلب ہو سی کیا علامہ اقبال فرمیدن دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں طاقت مگر پرواز رکھتی توجہ آگے بابا جی انہاگے جی آپ نے فرمایا سوال تے کو کہیں آگے بڑے بڑے مولوی کو سنی ہو دے بھلا میں کو نہیں کہنی سوال ہی نہیں آگے بابا تیرا تجربہ پڑی جا دے میرا تجربہ پڑی جا دے میں ون ون دی لکڑ دے متھے لگا چپے چپے دا پانی پیتے میرا اندر دا انسان آدھے سوال تیرا نہیں تے کو کہیں کی وہاں کے کتا دا صحیح میرا اپنا سوال ہے وہاں کے دادا تو ہی مسیح تیج کھڑے دے مائی مسیح تیج کھڑا تو مسیح تیج کھڑے میں ممبر دے کھڑا ہون دا ساتے کو سوال کہیں کی دے وہاں کے ہون جیڑی شرط رکھے گی تو نہ نکل سکنا نہ بھاج سکنا شکن جا ڈاڈا چاڑے ہی آپ نے فرما ہون دا ساونا کی جیا فرما سوال مائیں کہنی کی دے جڑا بال بیٹھا ہی کی دے وہاں کے ہی بال کو کھڑا کر جلے بال کھڑا دیا بال دی عمر آئی بال دی عمر آئی بال دی عمر آئی بال کھڑا تھی گیا تھے بال کھڑا تھی تھے بال کو انگل دے اشارہ کرتے پوچھتے بال پہلے آنکھا پیا ممبر دی طاقت ڈاڑی ہوں دیئے ممبر دی طاقت ڈاڑی ہوں دیئے ممبر دی طاقت ڈاڑی ہوں دیئے چاچا بزرگ آئی عمر رسید آئی ممبر دے کھڑے طاقت آئی نا پاور آئی نا علم دی طاقت آئی علم دی طاقت آئی مصطفیٰ دے ممبر دی برکت دی بھی طاقت آئی چھوٹا جیا بچہ ایمیں آگ کے چکبا دے دے جی وہاں کے سوال تائیں کی دے وہاں کے جیا اگو جلدی نال کتا دا سای ممبر دے کر دے فرمایا تے کو کہیں کی دے سوال ایمیں بال آگ کے چکبا دے فرمایا آپ فرمایا تائیں کے سمجھے غیران دے گھر جمع محمد دے غلامہ دے مصطفیٰ کریم دے غلامہ دے گھر جمع وہاں کہ جی اگر تو نبی سنگ دے غلامہ دے گھر جمع دے بلدہ سا این سوال دے جواب کیا ہے وہاں کہ تو سا جو دعویٰ کھڑے کرے دے اٹھو سوال کرو جواب گنو سوال کرو جواب گنو سوال کرو جواب گنو ترائے گھنٹے آکے بیچے ایوی چورت سوال دے جواب دے وہاں کہ میں بالا دعویٰ دا کیتے پر میں کو آج تک بتا کہنی لگ سگا کمیلی نر رہی ہے مادی آئی بالی میں آکے چک با دے پر میں چاچا وال خیال کیتا کر ایویں دعوے نہ کیتا کر کوئی جوان بیٹھا ہو دے جوان بیٹھا ہی ہے کون دے کہنے بیٹھے تھے جوان بیٹھا ہی ہے کون دے پوری طاقت ہوتے ختم نبوت جائیں پار ہڈی تے جوان ہے بولو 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 جب تک پورا چاند رہے گا کہیں چندے کٹھے کرتے کھاتے ہیں کہیں سلحہ کھا دین کہیں اٹھا کھا دین باب خادم رضوی شیلن کھا دیئے باب خادم رضوی صدی فیر کھا دین باب خادم رضوی گانیا کھا دین پر باب فرما بے تو ساری دشمنی کرو جرل مرسا مینار پاکستان گواہی دیسی کوئی محمد غلام آیا
मीनारे पाकिस्तान का जंगला त्रुटे ना मीनारे पाकिस्तान की बुर्जी हलीए ना मीनारे पाकिस्तान का रंग लथे ना देगा चपे ना बिरयानी खाधीए ना पार्सल चपे ना टायर खुले ना कुर्से त्रुटे 48 घंटे तक ना लबैक का नारा रुके ना अख दी हांज रुके ना पंज बंदा ये वफा एक जवान हर मुल्क वस्ता ही एक दे सदके सुभान अल्लाह वाल मेरे को जवाब नहीं मैं आंदा जे ते को जवाब आ दे ता जवाब दे तवज्जो बाबा खड़ा है मिंबर दे बाल खड़ा है तल्ले मिंबर जो ते चढ़ते कदा दा सही फरमा बाला तू जवाब दे बाल खेलते आते चाचा जवाब ही ते को ना आवे कुर्सी दे तू बावे मैं कुछ आ गया जवाब ही ते को ना आवे कुर्सी दे तू बावे कुल हुवल्ला ही होना को ना आवे कुल हुवल्ला ही होना को ना आवे खातम नबीजीन ही होना को ना आवे नबी दा ना ही होना को ना आवे मसीह ताई उवे ढावन मंदारी उवे बावन कुर्सियां ते मसीह ते सियाने जे खड़ते कंजरियां उवे ने चावन ढोली उवे बजावन मुजरी उवे करावन अजय खैर खान गर मुल्क हाथों से जाता है छाए मगर अहकामे हक से न कर बेवफाई मेरे को पाकिस्तान दे वड्डे तो वड्डा लीडर दसाओ जरा नमाज पढ़न गया हो पीछे तकबीर आके हो इमाम साहब नमाज पढ़ा रही थी हो तो सब बैठे हुए तवज्जो बैठे हुए तो सब मेरे को दे दे बैठे हुए मेरा कद दे दे खड़े हुए तो आज एक जवान दिखावा ताको आज एक जवान दिखावा तवज्जो जवान दिखावा जेड़े खुद कुरान ही पढ़ देन तकबीरा ही पढ़ देन नमाज ही पढ़ देन ते सारे एमएनए हैं और इन शायद मैं खुद गवाह हां मैं खुद गवाह हां कई लीडर को आखो तकबीर पढ़ मैं नमाज पढ़ावा सुभान अल्लाह सवेर दे शोदे जनाजा पढ़न निकल देन शाम तक शोदे फातिहा खानी दे देन 70 वुजू पता नहीं कितना करेंगे अच्छा एदे बाजदीद बुस्तामी नहीं ना तो वुजू त्रुटता ही नहीं अगर मैं लग बैतरा को हम चलो उदू वाला इदू वाला दे वाला ही याद आ जा बड़े सारे एक हजरत साहब और आगे बढ़न फाते खानी दे उन्होंने के बहुत अच्छे थे हमारे साथ चलते थे उन्होंने के होश च बहुत सारी मां आई तू सर तड्डा चावन आए बैठे भाई ओ शायद मरण आला है ये मरण आली है ओ पी दे जो आया बेटा ये होश हास भाई मार दे या औरत अल्लाह हाफिज़
चा भे जवाब इते को ना आवे मिंबर दे तू बावे जवाब मेको आवे तल्ले मैं खड़ा वाके चाचा अगर मेरे को जवाब गिरना चाहे तू ले मिंबर दे तल्ले मैं पासा मिंबर दे उते तू तल्ले खड़ते सवाल करे मैं मिंबर ते चढ़ते मोहम्मद गुलाम जवाब दे सवाल आज मैं तेरे को पूछता इकबाल को मिंबर दे इल्म बलहाया माल बलहाया हुस्न बलहाया या ताकत बलहाया आया हाय काहे बलहाया इल्म इल्म दी पावर ही पूरा मोहल्ला पिछू खड़ा होंदे सदा बाल हाफिज मुसल्ले दे अगू खड़ा होंदे ई बाल को मुसल्ले ते काहे खड़ाया ए हे मेरे मोहम्मद दे दीन दी बरकत आका सही हजरत उमर बिन खत्ताब को काबे दी छत ते कहनी चढ़ाया उस्मान गनी को कहनी चढ़ाया हैदर करार को कहनी चढ़ाया अबू बकर सिद्दीक को कहनी चढ़ाया हसन हुसैन को कहनी चढ़ाया ऊ जवान को चढ़ाए जरा रंग दा काला है ना बिलाल आई हब्बश दा जवान आई आका दी जाते पाक बिलाल सही को साथ फरमा आज मैं मोहम्मद मुस्तफा दा इरादा है काबा तल्ले होवे गुलाम ए मेरे मोहम्मद दे गुलामी दी बरकत जवान तल्ले खड़ा बाल मिंबर दे चढ़ा वाके तल्ले खड़े सवाल कर वाके क्या फरमा जी मैं कीता वाके दसा सुलेमान सही दा लश्कर आंदा पियाई जमीन ते कबीले टूट दिया वने हे कबीली बोली अड़ी अपने खुडां च वड़ वणो इयो कुछ दसाओ चा जड़ी आखा हाई अड़ी अपने खुडां च वड़ वणो कबीली नर रही मा दी आई अगो बाल मिंबर दे ते बह के आदा बेटे उमरे 9 साल बाल दे चाचा जवाब कुरान ही चुड़ेवा या मोहम्मद दे फरमान ही चुड़ेवा ਉਹਾਂ ਕੇ ਪੁੱਤਰ ਪਹਿਲੀ ਦਲੀਲ ਹੈ ਕੁਰਾਨ ਦੀ ਦੂਜੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਫਰਮਾਨ ਦੀ ਕਿ ਪਹਿਲੀ ਦਲੀਲ ਕੁਰਾਨ ਦੀ ਰੇਵਾ ਉਹਾਂ ਕੇ ਜੀਆ ਉਹਾਂ ਕੇ ਪੜਾ ਕੁਰਾਨ ਹਾਫਿਜ਼ ਤਵੱਜੋ ਕਰਨ ਚਾਹਣ ਹਾਫਿਜ਼ ਤਵੱਜੋ ਕਰਨ ਚਾ ਉਲਮਾ ਮੇ ਕੋ ਦੁਆ ਦੇ ਮੈਂ ਚਾ ਉਹਾਂ ਕੇ ਪੜਾ ਕੁਰਾਨ ਉਹਨਾਂ ਕੇ ਜੀਆ ਫਰਮਾ ਹੱਤਾ ਇਜ਼ਾ ਅਤਾਉ ਅਲਾ ਬਾਦਿਨ ਨਮਲ ਕਾਲਤ ਨਮਲਾ ਯਾ ਯੁਹਨ ਨਮਲ ਦਖਲੂ ਮਸਾਕਿਨਕੁਮ ਲਾ ਯਹਤਮਨਕੁਮ ਸੁਲੈਮਾਨ ਵਜਨੂਦਹੁਮ ਲਾ ਯਸ਼ਉਰੂਨ ਅਜ ਦਸਾ ਇਥਾ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੀ ਆਇਤ ਦੇ ਅੰਦਰ ਦਲੀਲ ਹੈ ਉਹਾਂ ਕੇ ਕਿਆ ਫਰਮਾ ਹੱਤਾ ਇਜ਼ਾ ਅਤਾਉ ਅਲਾ ਬਾਦਿਨ ਨਮਲ ਇਥਾ ਲਫ਼ਜ਼ ਕੜੇ ਕਾਲਤ ਨਮਲਾ ਕਾਲਤ जवाब गिना है नाथ खान बोलो 80,000 ही हो गए हाली तक उस्तादी अल्लाह दी कसम मैं परेशान हां निका जी हम दे सुनन लगा अम्मा हलीमा दी डाची बांधी वदिए दे उठी दी वदिए बांधी वदिए हाली तक मंजल दे ए शोदे नाथ खान दी बलहेंदे खड़े ते उठे दे ते सुक्या खजूरा उगा जान ਉਗਾ ਜਾਣਦਾ ਤੇ ਜਦੋਂ ਤੇ ਇਹ 80,000 ਦੀ ਮਸ਼ੀਨ ਆਈਏ ਉਹ ਉੱਗਿਆ ਹੀ ਸੁਕਾ ਜਾਣਦਾ ਇਹਨਾਂ ਮਸ਼ੀਨਾਂ ਕੋਲ ਤੌਬਾ ਹੈ ਸਾਡੀ ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਪੈਸੇ ਦੀਆਂ ਫਰਾਰੀਆਂ ਮਸ਼ੀਨਾਂ ਹੈ ਨਾਦ ਖਾਨ ਨਾਦ ਪੜ੍ਹੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਔਰ ਖਲੀਫਾ ਸਾਹਿਬ ਨੇ ਮੂੰਹ ਤੇ ਦਾੜੀ ਪੂਰੀ ਹੈ ਚਿਹਰੇ ਤੋਂ ਪੱਤਾ ਲੱਗਦੇ ਕੋਈ ਮੁਹੰਮਦ ਦਾ ਹੋਣਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮਹਿਫਿਲ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਕਲਾਮ ਪੜ੍ਹੇ ਨੇ ਇਹਨੂੰ ਸਾਦਾ ਜੀ ਅੰਦਾਜ਼ ਆਈ ਇਹਨੂੰ ਬੰਦੇ ਹਲਦੇ ਬੈਠੇ ਪੱਤਾ ਲੱਗਦੇ ਇਹ ਬਗੈਰ ਹਜ਼ੂਰੀ ਦੇ ਹਜ਼ੂਰੀ ਨਾਲ ਬੈਠੇ ਪੜਦਾ ਅੱਲਾਹ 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 Allah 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 harkat reho Allah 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 dhoom pe bade Allah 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 Allah
Allah, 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 la ilaha illallah Muhammad. सारा मजमा खड़ा थी क्या हुआ के साकू मौलवी साहब रहा कई घंटा तक आखे सारे कोई जवाब नहीं है। बाल तू कौन है? दिल थी ना मैं बाल दसा, मगर मैं बाल नहीं दसेंदा क्योंकि मैं बाल नहीं। मैं जे बाल दसा चाहिए ना मेरे को आंधे साल नहीं सरना। मैं बाल नहीं दसेंदा ही ना मेरे को बाल सरना। सालिम रोटी खा गिनो भुख लह वने ऊ होटल दे वाल नहीं मैं वेंदे। मैं आदा भुख अधी रह वने तो को पता लग वने होटल दे चस दी रोटी मिल दिए। मैं मौलवी सालिम तकरीर कर गई तू मेरे को वाल कह ना सके सो अधी लुका घिनसा आंदे साल वाल सके सो। दिल थी दे बोलू खड़े मगर कुछ हालात तकाजे इवें हैं। कोशिश करनी है कुरान नाल यारी ला कहते नाल आज घर वने सवेरे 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 बाल को उठावने न उठी जे पेरे खल्ला होवे खल्ले मार दे उठावने ई ना उठी वे तो मोटर चला दे टूप उड़ा ही लावने बाल उठावने उठा दे मसीह ते गिनावने मसीह ते गिनते उस्ताद को अपनी को पढ़ा कलमा 8 बजे तो पहले ही मुतय्यन को बाहर ना निकलन दे। डॉचर डॉचर सारी कौम थी खड़ी है खुदा की कसम छे में कलमा ईमान दिया शर्त ही नहीं आती। सारी सारी रात मोबाइल दे पैकेज ला दे लोग इस तरह को खराब करें दे। कुरान पढ़ाओ बालों को दीन सिखाओ मार जो बनू मौलवी दी तांग न रखी बैठे हो सारा बाल खुद खत्म ही पढ़ता बैठा हुआ अबे वास्ते बख्शी की दुआ ही मंगता बैठा। कोशिश करे सो करे सो दा करे सो दा मैं उस्ताद जी और आंदे जिम्मे लाई बैना इंशाल्लाह मैं आंदे साल आवा मैं उन्हें बालों को देख सा जिन्हें बालों में तब्दीली हो गए और उन्होंने तर्ज जिंदगी बदला हो गए आइंदा वास्ते असा ऐसी जात उत्ते खड़ने जड़ी जात उत्ते कोई बंदा साडे उत्ते एतराज ना करे ये ना के फलाने का पुत्र जात उत्ते खड़ा ही क्या जवाब दे सो असा प्यू को बदनाम करावना है। कोशिश करनी है कोशिश करनी है अपने बालों को कुरान मजीद पढ़ावने अपने बच्चों के सीने के अंदर कुरान मजीद को जमा करने क्यामत के मैदान हाफिज कुरान के सिर उत्ते नूर का ताज कहना हो सी हाफिज कुरान को असी ताज पवे सी हाफिज कुरान अक्सी अल्लाह दियां मैं नहीं पेंदा अल्लाह फरमा दे हाफिज तू है अगु बाल अक्सी अल्लाह दियां मेरे अब्बा मेरे को मसीद तक पूछे ना आई मैं पावा अब्बा ना पावे ये सोने का ताज वजीर को कहना पवाया वे सी ये शो ते फते वदे हो सन नसाओ खत्म है नबुवत ते बोले हवे या चुप किताब है पार्टी का मामला या नक नमूज रखावे क्यामत ते मैदान च सोने का सिर दे उते ताज ते नूर का ताज होंदे सिर दे उते होसी जय वफा मुहम्मद नाल कीती जय प्यार नबी नाल कीता होसी। हर बच्चे को अगे मौलवी आदे वदे ने एक बाल क्यों भाई बेदेन हर बाल को कुरान पढ़ाओ सारे आते हैं एक बाल पढ़ाओ एक कमाल है बेकिरु दे ये भी जो चाहे सारे बालों को कुरान पढ़ाओ और जले सारी बेटी घर भी टूर दिए खुदा दी कसम ऐसा सिर दे कुरान मजीद का साया दे के टूरे ने ये कुरान मजीद का साया दे दे टोरना कमाल नहीं सीने में कुरान पढ़ा दे टोरना कमाल है। बच्चों को कुरान पढ़ाओ बेटियों को कुरान पढ़ाओ दीन मुहम्मदिया तो वाकिफ कराओ लिखा है तुरी दुनिया ही बन पोसी तुरी आखरत ही बन पोसी तुरी दुनिया ही सोनी है तुरी आखरत ही सोनी है। आमीन वाखर दावाना अलहम्दुलिल्लाह रब्बिल आलमीन। यस स्टेज दोते आवन ने माशाल्लाह इवी कुरान पाक मुकम्मल पढ़ी दे और मोहम्मद फहीम मोहम्मद हुसैन त्रीजा बाद एवी स्टेज दोते आवन ने किबला मुर्शिद सही अपने हाथ दे नाल बालां दी दस्तार बंदी करन दे पेन माशाल्लाह तुहाडे वास्ते खुशकिस्मती है और खुशबख्ती है कि तुहाडे इलाके दे अंदर मदरसे दे अंदर रब दा कुरान पढ़ींदा पे और सोने मोहम्मद दा फरमान पढ़ींदा पे तुहाडे बच्चे फैज़ याब थींदे पे। और चौथा बाल आवने मोहम्मद साबिर बंद मोहम्मद नासिर
भी स्टेज उत्ते आवने पंजवा बाल मोहम्मद अरशद वल्द मोहम्मद महबूब अली ये भी स्टेज उत्ते आवने और छेवा बाल मोहम्मद गफार वल्द मोहम्मद शरीफ ये भी स्टेज ते आवने किबला मुर्शद सिंह अपने हथ इन्ह की दस्तारबंदी करवे सन सतवा बाल मोहम्मद सुलेमान वल्द मोहम्मद अकरम ये भी स्टेज के उत्ते आवने अठवा बाल मोहम्मद अहमद वल्द मोहम्मद फियाज ये भी स्टेज के उत्ते आवने नवा बाल मोहम्मद बिलाल वल्द मोहम्मद बाबर ये भी स्टेज के उत्ते तशरीफ गिनावे मोहम्मद असद और मोहम्मद अकरम दावा बाल ये भी स्टेज के उत्ते तशरीफ गिनावे माशाल्लाह दा बाला ने कुरान पाक दी मुकम्मल तकमील किते कुरान पाक पढ़े ने अल्लाह ताला मजीद इन्हें को इस्तकामत अता फरमावे और माशाल्लाह किबला मुर्शिद सही अपने हथ दे नाल इन्हां दी दस्तारबंदी करन दे पेन बेहद मैं मुबारक देना किबला कारी साहब को जिन्हां ने दिल ला के इन्हें को पढ़ाया और इन्हें दे नाल मेहनत की और इन्हें दे वालिदैन को भी बेहद मुबारक देना कि माशाल्लाह तुहाडे बच्चे ने कुरान पाक की तकमील की है कुरान पाक मुकम्मल पढ़ गए तुहाडे और साडे वास्ते एक खुशकिस्मती की गल है कि साडे इलाके के अंदर ये रात रब का कुरान पढ़ींदा पे सोने मोहम्मद का फरमान पढ़ींदा पे माशाल्लाह जी माशाल्लाह बेहद मुबारक हो किबला कारी अलामा मोहम्मद शफीक चिश्ती साहेब जो तुहाडे इलाके दे अंदर तुहाडे तामुन नाल तुहाडी मेहनत नाल तुहाडियां शफकतां नाल तुहाडियां इनायतां नाल जिहड़ा छुप के दीन मुबारक दा कम कीते ने क्या अज तुसां अपनी अख नाल मुलाहजा कीता तुसां ये थोड़ी जिही नूर दी रहमत दी झलक और रहमत दी बड़ैन ई वक्त पिंडाल च मौजूद है उन्हें अपने बच्चों को डिठाओ कि मिंबर दे उत्ते ओ आए क्या इन्हां सिर दे उत्ते सिर्फ दू गज दा रुमाल सिर दे बद्धे कपड़ा इन्हां दे सिर दे आए ये दू गज दा कपड़ा नहीं वे ये जमीन आसमान दा इतना वजन कह नहीं वे जितनी ई दस्तार दी इज्जत ही वे अज उना बच्चों दे सिर उत्ते आईए तुहाडे बच्चे सब मौजूद हैं शाला करे मेरी दुआ नेका दी दुआ पाका दी दुआ मुल्तान शहर च खड़े हैं किबला शेर साई दी दुआ निगाह और किबला हाफे जमालुल्लाह दी निगाह दा फैज होवे अल्लाह करे जिवें साडे बच्चे अज मिंबर ते हैं अल्लाह करे जिहड़े तुहाडे नूं ही बच्चे साडे हैं ए वी ई मिंबर दे उत्ते इक दफा आमीन और ई मिंबर पाक दे नूर तों फैज गिनते अपने अप्पे को भी और अपनी अम्मा को दसा देवन अम्मा जी अगर तुसा सब जाए तो असा मन कुरान इवें पढ़े जिमें मुहम्मद दे गुलाम पढ़ के दिखा दे दे सब हजरात को मुबारक होवे कि किबला कारी साहब और जिहड़ी दीन मतीन दा काम बैठे करें देन अज ओ साडी अख दे सामने जाहिर थे सब को मुबारक और तुसा सारे कट्ठे थी ते हुण मुबारक दो अपने उस्तादां और किबला उस्ताद जी और को ई मुबारक दे असा मुस्तहिक आदे हैं कि जिन्होंने साडे बच्चों के सीने विच जुलमत कढ़ी है और नूर को रख छोड़े शाला करे ए धरती ए इलाका ए खिता ए जमीन का टुकड़ा अल्लाह करे ये छोटा जिहा घर ना बने अल्लाह करे वड्डी सारी फैक्ट्री बने और फैक्ट्री चो पुरजे बन दे अल्लाह करे एडा जामिया बने इहदे विच मुहम्मद दे गुलाम आवे और ये तो मेरे मुहम्मद दे दीवाने आवे अल्लाह दी पाक बारगाह विच दुआ एक दफा वाल पीनो शाला करे जब तक असा ज्यों साडी जबान दे उत्ते या कुरान होवे या मुहम्मद दा फरमान हज़रत मोहतरम किबला मुर्शिद सही दुआ भी फरमेशन और तहरीक लबैक दे एमएनए साहब मलिक मोहम्मद अजहर संदीरा साहब अपना इजहार है ख्याल फरमेशन माशाल्लाह इत्थू के रसा तकरीबन 53 बंदा किबला बाबा जी दे 40वें दे उत्ते गया से काफले दी सूरत हालत दे अंदर माशाल्लाह तहरीक लबैक दे एमएनए मलिक मोहम्मद अजहर संदीरा साहब अपना इजहार है ख्याल फरमेशन उस तो बाद किबला पीर सिंह खसूसी दुआ फरमेशन